مدنی دے پیار دیاں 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 سوچ تو اچھیاں نے سوچ تو اچھیاں نے شانہ یارے غار دیا سوچ تو اچھیاں نے مزہ آوے جے دونوں بازو چھکو سوچ تو اچھیاں نے سوچ تو اچھیاں نے شانہ یارے غار دیا شانہ یارے غار دیا شانہ یارے غار دیا سوچ تو اچھیاں نے سوچ تو اچھیاں نے شانہ یارے غار دیا شانہ یارے غار دیا شانہ یارے غار دیا شانہ یارے غار دیاں آقا دے رفیق دیاں آقا دے رفیق انیس بھائی آقا دے رفیق دیاں آقا دے رفیق دیاں ہاتھ اٹھاؤ دونوں سارے عزتاں وکھریاں نے عزتاں وکھریاں نے ابو بکر صدیق دیا عزتاں وکھریاں نے عزتاں وکھریاں نے ابو بکر صدیق دیا عزتاں وکھریاں نے عزتاں وکھریاں نے ابو بکر صدیق دیا ابو بکر صدیق دیا ابو بکر صدیق دیا انگلاں نے چار صدیق اکبر عمر فاروق عثمان غنی مولا علی ہن شہادت دی انگلی ادوں اٹھانی ہے جدوں میں دساں گا پہلے صرف سنو حق سچ دا صحیفہ کوئی منے نہ منے حق سچ دا صحیفہ شہادت دی انگلی کھڑی کرو یار پہلا سونے دا پہلا سونے دا ابو بکر خلیفہ پہلا سونے دا پہلا سونے دا پہلا سونے حق سچ پہلا سونے دا پہلا سونے دا ابو بکر خلیفہ ابو بکر خلیفہ پہلا سونے لاہور لے اتھوں ہی پیغام جاندہ ہے پوری دنیا چی ایویں نہیں لاہور لاہور ہے یہ تو گیٹ بھی لوہاری گیٹ ہے ہاتھ اٹھاؤنا ذرا پہلا سونے دا ہاں پہلا ابو بکر خلیفہ پہلا مینوں مزہ آوے اسٹیج والے بھی تے تسی جویں پڑھ رہے ہو میرے سارے آسم بھائی تسی تھکے ہوئے گے کرسی تے ہی رہو لیکن ہاتھ اٹھا کے رل کے تے کہو پہلا سونے دا پہلا ابو بکر
اے ابو بکر خلیفہ، اے ابو بکر خلیفہ۔ تین صدیقی مائیے پڑھے نے، ہن اے دے وچوں میں جانا حیدری مائیے والی، کیویں جانا ہے؟ ہاں جو مرضی تو کر لے، اے ڈرون تھوڑا جا اگر اتھوں بھی مینوں لائیو لے رہا ہے تے میں اے دے ال ویکھ کے کہہ رہا سچ عاجز نہیں ڈکدا، نا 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 نا، سچ عاجز نہیں ڈکدا۔ اللہ اور یہ دونوں ہاتھ چھو کے کہہ رہے ہیں جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا صدیق دا نہیں۔ محفل نور دا اے میسج ہے، دونوں ہاتھ چکو، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، جیڑا فاروق دا نہیں، جیڑا عمر فاروق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا عمر فاروق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا عثمان غنی دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، مولا علی دا نہیں ہو سکتا، جیڑا اینا تینا دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا، مولا علی دا نہیں ہو سکتا، مولا علی دا نہیں ہو سکتا۔ بابو بھائی تواڈی محفل چ خدا دی قسم بلان دا مقصد اے نہیں سی جو تسی محبت کیتی ہے، بلان دا مقصد تواڈا جذبہ ہے، تواڈا شوق ہے، تواڈا جوش ہے، اس تو میں کہہ رہا ہوں میسج پوری دنیا چ جانا ہے۔ دونوں بازو جنہیں ہاتھ ہلے تک بننے نے دونوں ہاتھ چھوڑ کے کہے گا جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، حق سچے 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 حق سچے، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، جیڑا صدیق دا نہیں، مولا علی دا نہیں ہو سکتا۔ اچھا جیڑا صدیقی فاروقی تے عثمانی جدو علی علی کردہ ہے پتہ کی کہندہ ہے؟ گن مولا دے گانے نعرہ حیدری، گن مولا دے گانے گن مولا دے گانے۔ ملک صاحب خون حلالی ہے، پتہ لگ جائے گا ہون پائی، خون حلالی دونوں ہاتھ چکنے نے، خون حلالی
جشن علی بھی منانے خون حلالی یہ خون حلالی یہ خون حلالی خون حلالی تیرا رجب منانے خون حلالی تیرا رجب منانے قاری صاحب اینا علی علی نہ کریا کرو میں کہ میں صدیقی ہاں کیوں نہ کراں ساڈی اے سعادت بڑی اچھی سیالوی صاحب نے گل کی تھی اسی چوک کے ذکر اپنی مرضی نہ کدی کوئی کسے دی چولی چ پاتا کوئی کسے دی چولی چ پاتا جیڑا سچا تے سچا سننی ہے وہ صحابہ کرام دا ذکر بھی گاجو آج کے کردا ہے تے علی علی بھی گاجو آج کے کردا ہے شیر ساڈی اے سعادت علی علی کرنائی علی علی کرنائی مومن دی عبادت علی علی کرنائی مومن دی عبادت علی علی کرنائی مومن دی عبادت خالد حسنین خالد اللہ کروٹ کروٹ جنت نصیب فرمائے انہوں نے زبیب شاہ صاحب نو ایک گل کہی سی تے او میں مائیہ دے ویچ لکھوائی ہے او گل کی سی کہ او دے شجرے چ رولا جنوں مولا علی دے ذکر نہ ٹینشن ہوندی ہے پھر او دے شجرے چ رولا حیدر نو عاجز حیدر نو عاجز جیڑا ماندا نہیں مولا حیدر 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 دونوں ہاتھ چوک کے حیدر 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 علی علی حیدر علی علی حیدر علی علی حیدر علی علی حیدر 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 علی علی حیدر علی علی حیدر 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 علی علی حیدر علی علی حیدر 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 کوئی نہیں اٹھ جاؤ حیدر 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 نو عاجز جیڑا مندا نہیں مولا حیدر نو عاجز جیڑا مندا نہیں مولا او دے شجرے چ رولا او دے شجرے چ رولا حیدر نو عاجز حیدر نو عاجز جیڑا مندا نہیں مولا جیڑا مندا نہیں مولا اچھا قاری صاحب صدیقی مائیہ دا ایک فائنل ہے سی ایدہ بھی کوئی فائنل ہے میں کہا بالکل ہے سچی سوچ دی پنڈ کردہ سچی سوچ دی پنڈ کردہ میں تو انہوں ہی نہیں کہندہ میرا ایگری جڑا ہے وہ بولے اے میں نہیں کہنا جدو میں بولنا ہے تسی سارے نے کہنا بالکل ٹھیک ہے سچی سوچ دی پنڈ کردہ مومنہ منافقاں دی مومنہ منافقاں دی
नारा हैदरी वंड करता नारा हैदरी वंड करता हैदर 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 दोनों बाजू चौक के हैदर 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 अली अली हैदर अली अली हैदर अली अली हैदर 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 मोमिना मुनाफिका दी नारा हैदर